جینوں عزت راس نہ آوے، اوہنوں اوہدے حال تے چھڈو۔ جیہڑا پچھلے سال چول سی، اوہنوں اگلے سال تے چھڈو۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، میں تہاڈا دوست محمد علی خضر، تسی دیکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ میں جناب اڈا یوسف والا دی سرزمین تے موجود ہاں اور بارش لگی ہوئی ہے۔ تے تسی سوشل میڈیا تے بڑا سن رہے ہو راوی دریا دے حوالے نال کہ لاہور ڈب گیا اور راوی دریا نے کافی نقصان کیتا۔ تہانوں ویسے کی لگدا ہے کہ راوی دریا دا ایہدے وچ قصور ہے، انڈیا دا قصور ہے، کیندا قصور ہے؟ میں سمجھنا کہ گندی اشرافیہ دا قصور ہے، جنہیں راوی دریا دا پیٹ، اپنا پیٹ بھرن واسطے لوگاں نوں فروخت کیتا اور اوتھے جا کے جدوں لوگاں نے سوسائٹیاں بنائیاں تے بعد دے وچ راوی دریا نے تے اپنی جگہ تے چلنا۔ دریا دا ایہدے وچ کوئی قصور نہیں، کیونکہ دریا دا پانی اپنی جگہ تے چل رہیا، لوگ جا کے اوتھے آباد ہوئے نے، جنہاں دا نقصان ہویا تے 24,000 گھر جیہڑے نے او جناب پانی دے نذر ہو گئے۔ ویسے پانی یوسف والے اڈے تے وی بارش ہو رہی، تسی ایہہ ویکھ رہے ہو، ایہہ پانی تہانوں پانی نظر آ رہیا ہے جیہڑا دریا راوی دے وچ 2 لکھ کیوسک پانی ہے۔ کیوسک کینوں آکھدے نے؟ کیوسک آکھدے نے 1 سیکنڈ دے اندر اگر پنج بالٹیاں پانی دی گرائیاں جان تے 1 کیوسک ہوندا ہے۔ اوہدے اندر 2 لکھ کیوسک چل رہیا تے 38,000 کیوسک بقایا پانی آ رہیا مزید، اور نقصان انہاں دا ہی ہونا جنہاں نے دریا دے پیٹ چ اپنیاں آبادیاں کیتیاں نے۔ ایہہ جناب ذمہ دار ساڈی اشرافیہ ہے، جنہاں نے بغیر کوئی لائسنس حاصل کیتا لوگاں دے پیٹ کٹ کے تے اپنے پیٹ بھرن دی کوشش کیتی۔ بہرحال ساڈے نال ہی رہو، ہاسپٹل دا وی چکر لینے آں کہ ہاسپٹل دے کی صورتحال ہے۔ جی ناظرین، اسی نا ڈی ایچ کیو ساہیوال دے اندر موجود ہیں اور بارش ہو رہی ہے۔ میں تے ویکھیا ہے کہ جنہاں دی کوئی مریض دی ڈیتھ ہو جاندی ہے تے او سوشل میڈیا تے بہت رولا پیندے نے کہ ڈاکٹراں دا جیہڑا نظام ٹھیک نہیں، ساہیوال دے ہاسپٹل دا نظام ٹھیک نہیں، حالانکہ ایسا کچھ وی نہیں ہے۔ ہاسپٹل دا نظام الحمدللہ بالکل بہترین ہے۔ ساڈا وی ایتھے مریض ایڈمٹ ہے، ایہدے سیکنڈ سٹینڈ توں لگ کے ڈاکٹر تیکر، نرساں تیکر سارا نظام ہی ٹھیک ہے۔ ہوندا انج ہے کہ جیندا ڈیتھ ہو جاندی، اوہنوں غصہ بہت ہوندا ہے، حالانکہ ڈاکٹر حضرات نے کوئی ذمہ داری نہیں ہوندی بھئی موت دا، تاں موت اللہ پاک دی طرفوں ہے نا، کسے نوں وی ہو سکدی ہے، لیکن نظام اسی، ساڈی کوئی سفارش نہیں ہے، کوئی کچھ نہیں ہے، مریض دی دیکھ بھال صحیح کیتی جا رہی ہے۔ اس واسطے جناب اگر کسے دا کوئی نقصان ہوندا ہے تے فیر ڈاکٹراں دا قصور نہیں، کیونکہ موت اور حیاتی ایہہ اللہ کریم دی طرفوں آندی ہوندی ہے۔ اس واسطے جناب کم تھوڑا ہوندا ہے، لیکن سوشل میڈیا تے اوہنوں بڑا بڑھا چڑھا کے پیش کیتا جا رہیا ہوندا ہے۔ بہترین نظام ہے ساہیوال ڈی ایچ کیو ہاسپٹل دا، اور اتھے عملے وی بالکل بہترین نے۔ بارش ہو رہی فی الحال۔ جی، اسی ہاسپٹل دے اندر موجود ہیں، ڈی ایچ کیو ساہیوال۔ تے ایہہ تسی بچی چھوٹی جیہی ویکھ رہے ہو، بارش وچ نہا رہی ہے اور ایہدی والدہ نوں پتہ ہی نہیں ہے کہ ایتھے جراثیم وی ہو سکدے نے۔ اتنا تے چلو کم از کم احتیاط ہونا چاہیدا ہے، کیونکہ بچے تے فیر جیہڑے بچے ہی ہوندے نے، پانی وچ کھیڈدے نے، مٹی وچ کھیڈدے نے۔ بہرحال انہاں نوں ہوندا کچھ نہیں، اللہ پاک دی مہربانی نال۔ تے وڈیاں نوں احتیاط تھوڑا جیہا کرنا چاہیدا۔